کوئی لوگ پچھلے پاسے جیہڑا ہے نا مکئی چھل کے تے لددے پئے نیں ریڑھیاں تے۔ اوہ صبح صبح آئے نیں، جیہڑا پہلے آ گیا پہلے پا گیا، جیہڑا پہلے آ گیا پہلے بنا کے تے آپدی چھل کے تے لد کے جا رہے نیں۔ الٹ گئی۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ بوٹی نوں ہلن نہ دے۔ فیضان، آ جا۔ ایہہ چھلی جیہڑی ہے نا، ماشاءاللہ چنگی نکلدی پئی۔ تسی ویکھ رہے نیں، کھالیاں بھریاں پیاں چھلی نال۔ کجھ لوکاں دیاں کھوتیاں ریڑھیاں تے ڈگے ریڑھے آئے کھڑے نیں ویہلی جگہ تے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ کرنے آں اج دا ولاگ شروع تے ملنے آں اپنے تمام ویورز نال۔ دریا راوی دی کھم کھم تے میں جا رہیا ہاں۔ طالب بھائی دے کچے گھر نیں پرانے زمانے دے، کانیاں دے کھڑکے بدھے ہوئے تے چھپر بنے ہوئے۔ تے ایہہ دریا راوی دے بالکل کنارے تے ہن۔ تسی ویکھ رہے نیں۔ تے اج میں چلیا دریا راوی مجھاں کان پٹھے لون۔ کھم کھم تے میں جا رہیا ہاں تے کل بارش ہوئی ہے تے رستے دے اُتے نا پانی کھڑا ہویا۔ ہائے ہٹ۔ ایہہ تے ٹویا ہی ہے۔ اگلے ٹپ گئے، ہن اپنی ٹپ جاسی کہ پھس نہ جان۔ چل۔ چل۔ پرے رکھ۔ دریا راوی تے بالکل سنسان ہوئی پئی جگہ جیہڑی نا، زمین، سارے کھیت خالی ہوئے پئے۔ جیہڑیاں کنکاں ہن وڈھی گئیاں، مکئیاں جیہڑیاں ہن اوہ کدے کدے کھڑیاں ہن۔ آ چل، کل بارش ہوئی ہے شام کول، گرمی بڑی پیندی رہی ہے تے زمین جیہڑی ہے تڑکی پئی ہے، ساری بارش دا پانی پی گئی۔ کیہڑی؟ کوئی نہیں، کاہل سانوں کاہل دی اوویں پئی ساڈی۔ اوہ سکی کھاندے نا ایہہ ڈھور۔ چنگا کیتا ہے۔ صوفی احمد علی چھل رہیا ہے تے اسی جیہڑا نا ریڑھی لے کے پہنچ آئے ہاں۔ اگے اوہ مائیاں جیہڑیاں نا مٹر چگ رہیاں نیں، ایہہ مٹر نہیں، رواں۔ سورج جیہڑا ہے نا طلوع ہو کے کافی سارا آیا کھڑا۔ دریا راوی پہنچ آیا۔ چھل مائی۔ چھل، چھل۔ دریا راوی مکئیاں نوں ہتھ چھٹ گئے تے لوگ جیہڑے ہن نا بڑے مکئیاں وڈھن آ گئے نیں۔ کوئی لوگ پچھلے پاسے جیہڑا ہے نا مکئی چھل کے تے لددے پئے نیں ریڑھیاں تے۔ اوہ صبح صبح آئے نیں، جیہڑا پہلے آ گیا پہلے پا گیا، جیہڑا پہلے آ گیا پہلے بنا کے تے آپدی چھل کے تے لد کے جا رہے نیں۔ بند کر، ہیلو، بند کر، بند کر۔ نواں تماشا کیتی کھڑا ہے۔ ایہہ چھلی جیہڑی ہے نا، ماشاءاللہ چنگی نکلدی پئی۔ تسی ویکھ رہے نیں، کھالیاں بھریاں پیاں چھلی نال۔ چھلی وی کڈھی آئی کہ لد کے لئی جانا ہے۔ ہاں، آہندے تاں اینڈ we وچ جیہڑا ہے نا، چھلی کوئی نہیں راہن دیندا، ساریاں چھل کے لے جاندا۔ ہاں؟ نہ، نہ، توں بھلا چھلی راہن دینا وچ؟ سارنگ لد کے چھل جیہڑی ہے نا، لئی وی جاندا ہے۔ ایہہ صبح ساجرے دا آیا ہویا، اذاناں ٹائم the, فجر دی نماز پتہ نہیں کوئی نہیں پڑھدا میں تاں۔ نہیں، اس نماز آمدی کائے نہیں۔ آمدی کائے نہیں۔ ہاں میرا، ایہہ لا چا تے مڑی تے مڈھوں ہویا۔ نہ، ہن بس کرے کہ ساری مکاؤں سا دیہاڑی۔ ہے نا؟ مڈھوں ہویا، میرے ڈانگ پاج تے۔ کی پتہ ہور کوئی نہ مکھواڑ لے۔ لے۔ ریڑھیاں لے کے ایہہ بھائی ہوری جا رہے نیں، چھل لدے نیں۔ تے نال نال لالے بھائی نے مجھیں وی لائیاں دیاں، مجھیں چھل کھا رہیاں نیں۔ صوفی احمد علی نوں ناشتہ جیہڑا نا چھل وچ مل گیا ہے، رس تے چاہ۔ تے تقریباً مہینہ اک ہور پے جاسی، مہینہ لگ جاسی صوفی اگاں؟ ہاں، 3 مہینے۔ 3 مہینے؟ 3 مہینے۔ ہاں، گدے تے سنگ ہی رسا جے گھتی کھڑے، ماچ۔ گزارا۔ ہاں، رسا گھتی کھڑے، ماچ سنگ پٹیندی کھڑی۔ ہاں فیضان، سوکھی چلیندی پئی چھلی؟ چلو جلدی کر، دھپ چڑھدی پئی۔ کوئی کھوتی ریڑھی لے کے جا رہیا، کوئی ڈگا ریڑھا لے کے جا رہیا چھل نوں۔ کئی لوکاں دیاں کھوتیاں ریڑھیاں اگاں کھڑیاں نیں۔ چھلیاں چا کے تے چھل لد کے تے مگروں مجھیں بھائی ہوری وچ لیا کے تے چراندے پئے نیں۔ مگروں جیہڑا گھاہ تلا نکلدا ہے اوہ محمد فیضان نوں ریڑھی دے اُتے بٹھا دتا ہے تے اگے چونیاں جیہڑیاں نیں رواں چگدیاں ویندیاں۔ صوفی احمد علی وی ریڑھی لد لئی ہے تے ہن اسی چلے آں واپسی گھر نوں۔ کئی لوکاں دے ڈگے ریڑھے تے ریڑھیاں کافی ساریاں اوہ کھڑیاں نیں۔ کجھ لوکاں دیاں کھوتیاں ریڑھیاں تے ڈگے ریڑھے آ کھڑے نیں ویہلی جگہ تے، تے نال دی جیہڑی ہے نا مکئی دی چھل بنا رہے نیں۔ نال دے جیہڑے گدے انہاں دے، انہاں کٹھال دتے نیں۔ صوفی احمد علی دی ریڑھی جیہڑی نا ہک پاسا چائیں گیا، الٹ گئی۔ الٹ گئی ریڑھی تے بھجو ریڑھی۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ کھوتی نوں ہلن نہ دے۔ فیضان، آ جا۔ ادھر آ، توں کھوتی نپ۔ میں نپنا۔ جی، کھوتی ریڑھی ایہہ لے کے اسی چھل جیہڑی نا پہنچے آں کڑیال وچ چا۔ کھوتی نوں جیہڑا نا ریڑھی چوں کھول دتا ہے تے اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔